بنی یار نبی دے یاراں دا بنی یار نبی دے یار نبی دے یاراں دا بنی یار نبی دے یار فیصلہ پنجا تے باراں دا فیصلہ پنجا تے باراں دا بنی یار نبی دے یاراں اچھا ناراض نہ ہو میں جٹ بننا جٹ بٹھان اللہ دی امان بالکل جٹ دا سادی جی گل پہ کرنا گونگے دی مجبوری بول نہیں سکتا ڈورے دی مجبوری سن نہیں سکتا تو میری طرف رن مرید میں چھپی بالکل رن مرید نہ پڑھے باقی پڑھو بنی یار نبی دیا یاراں دا بنی یار نبی بنی یار نبی دیا یاراں دا بنی یار نبی دیا یار فیصلہ پنجا تے باراں دا فیصلہ پنجا تے باراں دا بنی یار شک ہوئی تے چل مدینے شک ہوئی تے چل مدینے ایک سجو پہ مزاراں دا بنی یار نبی دیا یاراں دا بنی یار نبی دیا یاراں دا ایک حدیث شان اہل بیت دی ایک شان صحابہ پاک پہلے شان صحابہ پاک دی حدیث سبحان اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماتے اذا اراد اللہ بعبد خیرا القا حب اصحابی فی قلبہ اللہ جے کہ جنتی بناونا چاہے وہ دے دل لے صحابہ دی محبت جسنے کی تھی مہک ہو امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا حب ابی بکر یوجب الغفران میرے ابو بکر دی محبت اللہ دی بخشش نو واجب کر دی حب عمر یمحو النسیان میرے عمر دی محبت تواڈے گناہاں نو مٹا دیندی ہے حب عثمان یقوی ایمان میرے عثمان دی محبت تواڈا ایمان مضبوط کر دی ہے حب علی یخمد النیران میرے علی دی محبت جہنم دی آگ بجھا آخری حدیث تے چھٹی تے سبحان اللہ ایک بیٹا بیٹی نہیں ہوئی بڑی عظیم حدیث ہے اور دل دی تختی تے لکھنا